يمسسك الله بضر فلا كاشف له الا هو وان يردك بخير فلا راد لفضله. اللہ فرماتا ہے جی میں دکھ دینا چاہوں گا کوئی ٹال نہیں سکتا، جی سکھ دینا چاہوں گا کوئی ڈک نہیں سکتا. یہ بھی ایک ذہن چ رکھی، دکھ تے سکھ انہاں دا تعلق نہ نیکی نال نہ بدی نال، یہ او دا قانون نظام چنگیاں تے بھی دینا مندیاں تے بھی. جگ دا منگا ہوے تے کھا رہا ہوے سوکھا، جگ دا چنگا ہوے تے اوکھا ہو رہا. اس واسطے اللہ تعالی نے قرآن پاک میں دسیا دکھ نو میری ناراضگی دی دلیل نہ بنائی تے سکھ نو میری رضا دی نشانی نہ بنائی. میں سمجھن دا کہ میں سکھ دتا تے تو آ کے رب راضی ہے، کافر نہیں انہاں دی سوچ ہوندی نہ فرمایا ہے نہ سمجھی میرا سب امتحان کسے نو دکھ تے جلماؤنا کسے نو ایس جہان او دی رضا دی نشانی دین ہے، او دی ناراضگی دی نشانی بے دین ہے. بس قیامت والے دن جنت دے دوزخ جنوں دوزخ دے گا ناراض ہے، جنوں جنت دے گا. ایس جاگے دے دکھ سکھ نو رضا تے ناراضگی دی نشانی نہ سمجھے. ماریا جائے گا وہ بندہ جڑا کہ میں سوکھا کھا رہا تے رب راضی او توبہ توبہ. ماریا جائے گا وہ جڑا سمجھے مینوں 10 پتر دتے نے ایک فلانے نو ایک بھی نہیں دتا میرے تے راضی. پتہ نہیں وہ اپنے کیڑے کیڑے دشمناں نو قطار ہی لا کے اصل نشانی ہو جی صرف اور صرف دین. جنوں یہ مل جائے او تے راضی، جنہ ملدا جائے گا انہاں راضی، جنہ وعدہ جائے گا دین انہاں راضی، جنہ گھٹدا جائے گا انہاں راضی.